الساعة من ساعة الليل والنهار ولي وحافظ وقائد وناصر ودليل وعنا تسكنه الزكاة وتمتعه فيها طويلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد یا مولتی یا سیدتی اغیثی کریم اللہ عبادت منظور فرما مالک بھائیاں دی محنت اور کوشش قبول فرما مالک حاضری قبول فرما مالک مومنین کو رزق عطا کر جڑا مشن مظلوم کربلا تے خارج ہوئے مالک تیرے عظیم بارگاہ مالک اج دی رات دا واسطے جتنے ہاتھ بلند جتنے دل نے خواہشات رکھی بیٹھن تیری ذات علیموں بذات صدور ہے مالک محمد دی خالی ولی دھی دا واسطے کہیں مومن کو خالی نہ ولاں مالک ذمہ دعا لگی ہے حسین دے بچڑے دے 40 سال رات رومن دا واسطے جو مومنین مومنات جس مقام تے بیمار ہیں شفا کامل عاجلہ عطا فرما مالک مومن مخصوص عامر شاہ دے والد خصیت کامل عاجلہ عطا فرما مالک دھوپاں تے باون والی بی بی دا واسطے جڑیاں جھولیاں اولاد نرینہ واسطے سکدیاں حیاتی والے بیٹے عطا کر جنہ کو اتنی علی اکبر دی جوانی دا واسطے بخش دے مالک آج دی عظیم رات دا واسطہ مالک ماتمیاں دی زندگی دراز فرما مالک اوکھا دورے پندے ہیں وارث دے ہونے سب وارث ہیں سارے وارث حقیقی زمہ وارث زمانہ دا ظہور جلدی فرما اللہم صلی علی محمد وآل محمد دعاواں دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو صادق آل محمد فرمیندے نو بندے دے رزق وچ کدیں کمی نہیں آ سکدی جڑا خلوص نیت نال ساری ذات تے درود پڑھدا رہے بیماراں دی شفا یابی واسطے مل کے باواز بلند صلوات پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دی تعداد صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام اشرف الانبیاء والمرسلین صلوات سید العرب والجام مکی فی شانہ وما ارسلناک الا رحمۃ للعالمین نبی دی ذات صلوات صاحب
سیدنا و شفیعنا و نبینا بالقاسم محمد صلوات الصلاۃ والسلام علی حسین الغریب جڑے مکانی بنائے ہو دا محرم تو گھٹ نہیں ہے رات میں پیادہ کہیں ملک دے کوئی مصدور مرے تے ایویں آدھین شرفائے جو سب تو پہلے اوندے پہ گیانوں دیویں دیئے ادلائی میں نا جی بابا نوکر بسم اللہ میں نوکر وین قبول ہونے کہیں ملک دے کوئی مصدور مرے دیویں آدھین شرفائے جو سب تو پہلے ہوندے پہ گیانوں دیویں دیئے ادلائی رشید پورالے 1400 سال ہو گئے نشیہ روند کیوں ادھر ٹری فاتح شام دے ہاتھ چوم کے کھڑا دے سوگ دا جائے رو رو کے کھڑا دے تیری موت دی کے دا ادلا دے واوا تیرے پہ کے نہیں ایک جا بسم اللہ بابا وین قبولوں نے میں نوکر بسم اللہ جی بابا زندگی آن مادمیاں دیا نوکر بسم اللہ ٹری فاتح شام دے ہاتھ چوم کے کھڑا دے سوگ دا شائے رو رو کے کھڑا دے تیری موت دی کے تھا ادلال واوا تیرے پہ کے نہیں ایک جا جی بابا بسم اللہ میں نوکر بسم اللہ ٹری فاتح شام دے ہاتھ چوم کے او کھڑا دے سوگ دا شائے تیری موت دی کے تھا ادلا دے واوا تیرے پہ کے نہیں ایک جا بسم اللہ تورے وین تا بلند ہو گئے بابا نوکر بسم اللہ کر جی بسم اللہ ٹری فاتح شام دے ہاتھ چوم کے او کھڑا دے سوگ دا شائے تیری موت دی کے تھا ادلا دے واوا تیرے پہ کے نہیں ایک جا جی بابا بسم اللہ جڑے وین بندے کر کے بیٹھے رہوں دے ہو نوکر بزرگاں دے ایک لکھا ہے قدیمی وین پیا پڑھدا جڑے بندے مکانی بنائے جھولیاں پھیلائیں بسم اللہ آوے اوکھا وقات جے دھیاں دے دین دئیے پیو مان دلا سے جے پیو نہ ہوئے آئے ویر ہوئے نا تا بھی وقت ہوئے دا پاسے شیعہ روند جی بابا بسم اللہ کرا جے پیو نہ ہوئے آئے ویر ہوئے نا تا بھی وقت تھی ویندہ پاسے خاتون دی دی او بھیا ٹر دے ویلے رہیے دے دیا سے پاسے او اسے تانگ تے رہی
پاسے سے طاقت رہی متاں دا ہوئے کہیں پاسوں ویر عباس جی بابا جی بسم اللہ میں نو کرا بسم اللہ خاتون دی دی بھیا ٹر دے ویلے اور یہ دے دیا سے پاسے سے تانگ دے رہی اور متاں دا ہوئے کہیں پاسوں ویر عباس بسم اللہ تھوڑی جوانی ہومن ایویں حق بن دے مکان دا جویں دتی گئی جھولیاں پھیلاویں زندگی دا پتہ نہیں بسم اللہ قسمت والیاں اکھاں اگلے سال واتے رات دیکھسن دھی امیر دی ہوئے یا غریب دی بغیر کے انتظار دے میں صاحب شروع کر دیتا جی بسم اللہ جڑے وین کر کے بیٹھے رہن دے میں کہا دھی امیر دی ہوئے یا غریب دی سنیت ہمیں شیعہ ہیں جھولیاں پھیلا بے مت کہیں دے پاسے نال خون بیٹھا رہن دے ہوئے بسم اللہ دھی امیر دی ہوئے یا غریب دی جنہ مر ویسی رشید پور علیہ سوال دا جواب دیو قبر کتھاں بن دی ہے یا پوتر وسدے ہومن ساورے وطن تے بھیرا وسدے ہومن پیکے وطن تے تو آدھے شیعہ رونن مر کیوں نہیں ویندے علی دی دھی دا پیکا وطنی مدینہ ہے ساورا وطنی مدینہ ہے دین دی خاطر انج رولیے جو قبر بھیرا دے قاتل دے شہر ونج بڑی کوئی بیٹھے مر ونجنا لے نوکر بسم اللہ نوکر ہزار دفعہ جی بابا نوکر آئیں رولیے دین دی خاطر علی دی دھی قبر نہ بھیراوان دے شہر جی بابا نوکر نہ پتران دے شہر قبر ونج بنیے بھیرا دے قاتل دے شہر ترائے سفر علی دی دھی دی زندگی دے ترائے سفر اپنے لفظ دا زامنہ پہلا سفر کوفے چ بابے دی شہی دیکھن گئی سینے تے ہتھ مار کے آکھ علی دی دھی تیری اپنی قسمت ترائے سفر کی تنس کوفے بابے دی شہی دیکھن گئی یتیم تھی کہ وطن تے ولی تو جا سفر 28 رجب بھیرا دے نال آدھی بھائیوال بہن آدھی بھائیوال بن کے ٹری نسل مکا کے ولی بھیرا مرا کے ولی بسم اللہ جڑے ہائے کر کے روڑ دے آدھی لفظ ہونے روڑ دے بسم اللہ نسل مکا کے بھیرا مرا کے ولی تریجا سفر علی دی دھی دا شام گئیے وقت آپ ہی نہیں ولی بسم اللہ آپ ہی نہیں ولی دوجی دفعہ جڑا گئیے نہ بھیرا دے نال تے وطن تے ولی اتھیں جھولیاں پھیلاویں تاریخ دا مطالعہ کرو جڑا علی دی دھی شام دے امن نبھا کے وطن تے ولی ہے سیدوں میں کو معاف کرائے کھڑ کے نماز نہیں پڑھ سکتی بسم اللہ بھیرا دا مٹی تے نہ لکھ باویا قدیمان آزادار بیٹھے ہو مٹی تے بھیرا دا نہ لکھ باویا تے لفظ حسین تے بوسا دے ویا کربلا دو منہ کر کے آکھیا نہیں بھولدا تیرا بھج دے گھوڑے تو کھانا عبد الملک بن مروان دا دور ہے یہ بغیرت کو کہیں اطلاع دیتی ہے جو سجاد بابے دے خون دے انتقام دے خاطر فوج جمع پیا کریں دے 300 دا دستہ یا 700 دا دستہ بھیجس آکے سجاد کو زیور پوائے نے استمہید مکئی کھڑا باکر دو رٹھس باکر لال وان پھوپھی کو اطلاع دے آ عزت طلب باکر پھوپھی دے سامنے آکھڑے سلام کیتس بی بی سلام دا جواب دیتا پھوپھی اممہ میرا بابا پیا دے اساں وقت شام پہ ویندے ہیں تھکے نہیں یاد حسین میں پہلے ہی آکھے جھولیاں پھیلا میں جڑے مکانی بان آئے ہو
اساں وقت شام پہ ویندے ہیں تڑپ کے اٹھیے باکر دے گل وچ بہی پا کے بی بی ہکو لفظ آکھے داڑھی تے بوسا دے کے آدھی باکر لال دسا سکدے ہیں وقت کیڑی شام ہے دادی روا نہیں ہوا شام ہے جتھا خطبے پڑھ دی رہی ہیں جتھ نروار دین دی رہی ہیں بی بی آدھی سجاد میں کلہ نہ ونجا ڈیساں بی بی آدھی شام میں غریبان دی بلدی آگی چو میں سجاد کو کانتے جا کے گھر نہیں ہے بی بی آدھی میرا حسین نالوا دے عزت اللہ تیاری ہوئی چھوڑ دیتے مقصد پیانا سجاد باکر ملک حبش جناب فضا علی دی دھی ٹر پئی بی بی آدھی سجاد میں کو بھرا دی قبر تے گھنجل میں بھرا دی زواری کریں دیا وقت قسمت مولت دے وے یا نہ دے وے میرے بزرگاں دا لکھا ہے وینے جھولیاں پھیلاویں حسین دی قبر تے آ کھڑیے رو رو کے کھڑی آدھی حسین تو بھی علی دا پتر مائی علی دی دھی آدھی تو ہی بطول دا پتر مائی بطول دی دھی حسین تو بے شک وڈا مظلوم ہے لیکن تیری تے میری غریبی اچ فرق ہے قبر حلیے دس بین بی بی رو کے کڑی آدھی تو ستا ہے کول بھیرا ماں دے ہی پیو دا شہر قریب ہے آدھی حسین میں شام دے پاسے ویندی پیا مجھے ان حالات عجیب ہے رو رو کے کھڑی آدھی تیرے کفن تے کچھ نہیں خرچ تھی دا پر مر گئی موت غریب ہے تے کو راہی یا اطلاع دے سن آج مر گئی بین غریب ہے ماتم قبول ہوئے نوکر بسم اللہ ہی میں حق کے جی میں روندے بیٹھے ہو جی بابا میں نوکر بسم اللہ جی بابا نوکر بسم اللہ تے کو راہی یا اطلاع دے سن آج مر گئی بھین غریبے تھکے نہیں 5-7 منٹ جھولیاں پھیلا مسلح تے ہاں جاسیا پڑھا علی دی دھی دی شہادت مخصوصی منائی بیٹھے جنازہ سامنے ہے 18 بھیراواں دی بھین ہے عزت علیہ جتھا ہون بی بی دا روزہ بنا ہوئے اتھیں باغ گئی علی دی دھی آ بیٹھی ہے ٹر گئے سجنہ دیا نشانیاں یاد آن دیا بی بی ادھی سجاد میں بھولن والی ماں دی دھی نہیں تینا پہلی دفعہ میں شام میں چاہیے ہے نا این باغ چھک درخت ہی جتھا میرے حسین دے سارا لسان کھڑائی آنے آدھیوان دیکھا وہ درخت موجود ہے یا مسلمانہ ڈہا چھوڑے رات ودی اس پھوپی ماں درخت موجود ہے درخت خشک ہو گئے علی دی دھی آدھی میں زیارت کریں دیا تریے فضا دی کڑ دا سہارا گھن کے مکانیوں جھولیاں پھیلائے میرے رکھائے کیڑی آلت فضا دی کڑ دا سہارا گھن کے تریے درخت لے آئیے موجزہ ڈٹھس درخت دے خشک پتائیں چو تازہ خون جاری ہے کوئی سفید رنگ دے پکھین جڑے پر خون اچ مس کرن یا حسین کردن تڑپ دن تے زمین تے ڈھاندن مروندن عزت علی دی دھی دو وین کیتن تاریخ آدھی ہے پہلا وین کر کے آدھی حسین وقت بھین شام آ گئی ہے دو جا وین ایو جیاں کیتس بسم اللہ نگری شام دی حلیے کربلا دو منہ کیتس جنہ حتی تے ماتم دی مہر لگی ہوئی ہے کربلا دو منہ کیتس تے رو رو کے کھڑی آدھی حسینی درخت نال تیرے سر علی سان کھڑائی ہانے اے درخت خشک ہو گئے بی بی آدھی میری جرت دیکھ میں دروازے تے 70 قدم تے تریاں ضرباں گن دی رہی ہیں بسم اللہ جی بابا نوکراں آدھی سان کھڑائی آنے سکھ گئے میں دیکھ میں دروازے تے تریاں ضرباں گن دی رہی ہیں اجاں بھین جیندی ودی آئی لفظ حسین نہیں مکا جھولیاں پھیلائیں علی دی دھی دی شہادت میں پڑھ سکی میں رشید پورا لفظ حسین نہیں مکا میں پڑھدا رہا ایک شامی علی دی دھی کو مکان دیتی ہے جان دے ہو جی مکان علی دی دھی دی کان دا بوسا زمین گدائے جان پئیے زمین دے فضائی میں آئیے جی میں جھکی جاتے پانیاں دے نبض دے عدلائے زنہ للہ و انہ الہ راجعون رو رو کے کھڑی آدھی سجاد جلدی آ باب دی ماتم دار دنیا
پریشان ہے نوکر آدھ جی بابا وین قبول ہونے بسم اللہ رو رو کے کڑی آدھی سجاد بابے دی ماتم دار دنیا تو ٹر گئی ہے ایسی لاکے آدھے ہوئی میں آئے جی میں جنگی جاتے پانی آدھے سر جھولی اجبادی بیٹھے والے جو کربلا تے شام دی دھوڑ صاف کر کے بیٹھا دے ایک اور مانے آج وطن تے مرے آدھا گڑے ارمانی ہوئے تو غریب دا کوئی نہ ہوئے تو اچھارا پھراوا دی بھیڑے بسم اللہ بہن کر کے رو کیوں شرم بیٹھے کریں دے نوکر آدھا تو غریب دا کوئی نہ ہوئے تو اچھارا پھراوا دی بھیڑے وے ماتمیہ ویڑیو جیاں کی دل نگری شام دی حلی راتی ودی اسرو رو کے بیٹھا دے اماں انہا بھیڑی دے جنازے سوڑے لگ دے نہ جنہ کو پھرا جاوے آدھی تو دا غازی دی بھیڑا ہوئے تو جی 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 میں بسم اللہ کرا جی بابا بسم اللہ آدھے انہا بھیڑی دے جنازے سوڑے لگ دے نہ جنہ کو پھرا جاوے تجھے غازی جے سوڑے پھرا اور جنہ ماتم دے مہر لگی ہے تو ساتھ سوال ہے مرد مر ونجے مرد غسل مرد ذمہ ایوے ہوتا ہے نا مستور مر ونجے مزدور دا غسل مستور دے ذمہ علی بادشاہ دی دھیے غازی دی بھیڑ میں تم دی ذاکر آئیے پڑھتا رہا نوری کنات لگی ہے جنت دے تختے دے خاتون جنت دی دھی دی میاد علی دی دھی دی غربت میری ذاکری ہے جس تو زیادہ کوئی نہیں پردے دے اندروں فضائے پیو تے پتران دی غربت دے کے جہاں پانی دے باہر گھنا ہے نا پردے نالوں ہاتھ ودا گیا دادی میری رول موئی پھپی گوسا جی بابا نوکر بسم اللہ پردے نالوں ہاتھ ودا گیا دادی رول موئی پھپی گوسا دے اور رشید پورالے میں دیر اسماعیل خان دے علاقے پیا پڑھدا ہے یہ لفظ میں پڑھائی مستور امیر تو امیر دی دھی ہوئے غسل تے کتنا ٹائم لگ دے ایک ضعیفہ میرے سامنے آئی آدھی ذاکر مولا آدھا جنہ مستور مرن غسل میں دے دیا آدھی زیادہ تو زیادہ ایک گھنٹہ لگ دے کائنات دا پہلا میہ دے دیگر دا غسل شروع دا ہے رات لہے پئیے ماتب کر گیا دے جو غسل مکمل نہیں ہویا جی بابا میں ڈرتا کھڑا ہے جوان برداشت کی میں جی بابا بسم اللہ میں نو کرا پہلا غسل ہاتھ نہ جوڑ میں نو کرا کہ ناب دا پہلا غسل دیگر دا شروع ہے رات لے بھئیے سجادہ دا دادی حال غسل مکمل نہیں ہویا موت ماتم کر گیا دیا وقت امام مسئلہ جسا آدھے دادی کیڑا مسئلہ جڑا تو نئے جا دیا آدھی امیہ دی کو جا خوشک رہے ونجے سجادہ دے غسل نہیں ہوتا آدھی سجادہ تیری ماما دی قسم میں تیری پھوپی دے سار دے پانی پاور دی کوشش کریں دیا میہ دا حال ہوئے دیئے آواز آن دیئے پانی نہ پا میں تسے پھرا دی بھیڑا آدھی میں کو ویلا نہیں بھلدا جدا سگار واسطے پانی مگدا رہے جی بابا میں نو کرا بسم اللہ جی زندگیوں نے جوانیوں نے بسم اللہ میں نو کرا مولا دی قسم رشید پورا لے ڈردہ کھڑا ہے جڑے ہلکے دے ماتمی بیٹھے ہیں اے برداشت کی میں کرے سن نہ پڑھدا غسل کی میں ملا غسل دے بعد کیڑی شاید دی لوڑ ہوندی ہے بلائے میرے نال بلائے جن پٹھنے ہوں میں جو دکھائے تے جھولیاں پھلائے عزت تعالی کفن پوایا ویندے میں آدھرانا دھی امیر دی ہوئے یا غریب دی دو چیزاں پیکیاں تو حسرت نال گھندی ہے چین دی ہوئے عید گھندی ہے مار ونجے پیکا کفن گھندی ہے قسمت علی دی دھی دی اپنی جدہ عید گھنر دٹائے مائے کوفے جو بابے گزر اب جی بابا ڈردہ کھڑا میں بسم اللہ جی بابا نوکر بسم اللہ میں پہلے ہی آکے ہاتھ نہ جوڑ بابا نوکر قسمت علی
اپنی عید گھنن دا ٹائم آئے کوفے جو بابے نظر اب لگ گئی ہے کفن گھنن دا ٹائم آئے شام جو پہ گئی موگ گائن بزرگ پردے راندین سجاد پرانی ابال آئیے پردے نالواد ودا گیا دے تھی پوسی کفن آدھے میری پھپی کو آگے آج میرا ودان ہویا جی بابا نوکر میں نوکر بسم اللہ میں نوکر جی بابا بسم اللہ آدھے کڑے آج میرا ودان ہویا دیکھو نوا کفن پواما بسم اللہ اگلے لفظ اوکھین بسم اللہ جی میں تاریخ اگر اجازت میں ہوئے پڑھا میں کو ممبر دی قسم عزت ڈالے غریب تو غریب میت ہوئے علی دی دھیے عباس دی بھیڑے میت چاون واسطے چار پائی دی لوڑ ہوں دیئے رشید بورا لے علی دی دھیے چار پائی کوئے نہیں سجاد پاکر ڈو لکڑیاں کٹھیاں کر رہا ہے عزت ڈالے اٹھارہ بھیراوان دی بہن دی میت لکڑیاں دے چاہینے اور سنی شیعہ دا فقہ دے دو بندے جنازہ نہیں چاہ سکتے بیمار جنازہ نہ چاہوے ضعیف جنازہ نہ چاہوے میں کو ممبر دی قضا میں سجاد بیمار ہے فضا ضعیف ہے جی میں نوکر بسم اللہ میں نوکر جی بابا نوکر بسم اللہ کر سجاد بیمار ہے فضا ضعیف ہے وفا دے کے کونے جو ضعیف ہے حدیث سجاد اگلے ڈو پاوے تو سجو پچھلے پاوے جانن میں فضا جانا عزت دالو گھنائن پڑھا بزرگاں دا بہن زندگی دا نہیں پتا میت رکھی اس کربلا دو منہ کر کے آدھے اکبرہ کوئی دعویٰ پالن آلی مر گئی عزت دالو لفظ نہیں مکا پہلے وائنا ہے کانڈ کرو میں محمد آگیا وات آواز ہے کانڈ کرو میں علیہ عزت دالو وات آواز ہے میں حسانہ اور رشید پورا لے چوتی ہو جائے گل شام دی نگری حال گئی ہے آواز ہے آگے آوانا لے امیران میں کربلا دا غریبا بزرگ پڑھ دے راندے ڈوم معصوم بچے جڑا چار قدم دور کر کے رون دے کھڑے رو رو کے کڑے آدن آسان ریات ہیں او علی اکبر دی آئے اجڑے مولک دشائے آج فجر گھوما میں او ساکو دسی آئے او تواری مادہ یہ کربلا بن گئی ہے حوصلہ نوکر بابا بسم اللہ نوکر بسم اللہ رو رو کے کھڑے آدھن آسان ریات ہیں او علی اکبر دی آئے اجڑے مولک دشائے اچھا سارا مجمع مکان ہو گئی ہے جے اجازت رہو میں اپنے بزرگ جھنڈیر صاحب دیکھ لکھا ہویا خون دی قلم نہ لکھا ہویا ڈوڑا پڑھتا زاکریج کہیں نہیں پڑھا مرد مرے یا مستور مرے شیعہ بیٹھے ہو قبر جلال ہیں دن تلقین پڑھی ویندی ہے یہ ہوندے نا ہون جگر دے ہاتھ رکھیں علی دی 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 تلقین کہیں پڑھی ہے پڑھ دے رہاں دے ان سجاد نے جان